امریکی صدر آبنائے ہرمز کھلوان لئی گالاں کڈھن اتے آ گئے۔ سوشل میڈیا تے انتہائی بے ہودہ تے نازیبا زبان دا استعمال۔ ایرانی قیادت نوں پاگل قرار دے دتا۔ آکھیا منگل نوں ایران وچ پاور پلانٹ تے برج ڈے ہووے گا۔ ایران وچ بجلی گھراں تے پلاں نوں اکٹھیاں نشانہ بناواں گے۔ آبنائے ہرمز کھولو، نہیں تاں جہنم وچ سٹ دتے جاؤ گے، بس ویکھدے جاؤ۔ ایران وچ ایہو جیہا منظر ویکھیا جائے گا جیہڑا پہلے کدی نہیں ویکھیا گیا۔ منگل دی رات 8 وجے ایسٹرن ٹائم، ٹرمپ نے ایران نوں دتی جان والی ڈیڈ لائن دا ویلا دس دتا۔ امریکی میڈیا نال گل بات وچ ٹرمپ نے آکھیا، میرے خیال وچ ایران نال کل معاہدہ ہو جاوے گا۔ جے ایران نے معاہدہ نہ کیتا تے اوہنوں تباہ کر دیواں گے۔ معاہدہ نہ ہویا تاں ایران دے تیل اتے قبضے دی دھمکی وی دے دتی۔ ایران نے ٹرمپ the dead line مسترد کر دتی۔ ٹرمپ دے بیان اتے ایران دا سخت ردعمل وی سامنے آ گیا۔ آکھیا امریکی صدر ٹرمپ گھٹیا زبان دے استعمال اتے اتر آئے نیں۔ ٹرمپ پاگل پن دا شکار ہو گیا اے۔ ایرانی وزارت خارجہ دے ترجمان اسماعیل بقائی دا کہنا اے، ٹرمپ دے بیانات انہاں دی مجرمانہ سوچ دے عکاس نیں۔ ایران دے جیہڑے انفراسٹرکچر نوں نشانہ بنایا جائے گا، مشرق وسطیٰ وچ امریکہ دے اسی انفراسٹرکچر نوں نقصان پہنچاواں گے۔ ایرانی سپریم لیڈر آیت اللہ مجتبیٰ خامنہ ای دے سینئر مشیر علی اکبر ولایتی نے آکھیا، مزاحمتی محاذ دی متحدہ کمان باب المندب نوں وی آبنائے ہرمز وانگوں ویکھدی اے۔ وائٹ ہاؤس دوبارہ غلطی نہ دہرائے، عالمی تجارت تے توانائی دا بہاؤ اک ہی وار نال مفلوج ہو سکدا اے۔ ایران دی اسرائیل اتے میزائلاں دی برسات، اسرائیل شہراں وچ تباہی، ہر پاسے اگ لگ گئی۔ دیمونا وچ اسرائیلی پیٹرو کیمیکل تنصیبات اتے حملہ۔ ایرانی میزائل نے حیفا دی ست منزلہ عمارت نوں زمین بوس کر دتا۔ ایرانی میزائل وجن نال چار اسرائیلی زخمی، اک دی حالت تشویشناک۔ ریسکیو نے کئی بندیاں دے ملبے تھلے دبے ہون دا خدشہ وی ظاہر کر دتا۔ بنی برک تے تل ابیب وچ سائرن وج اٹھے، کئی بندے زخمی۔ اسرائیلی دفاعی نظام کئی میزائل روکن وچ۔ ایرانی پاسداران انقلاب نے دعویٰ کیتا ہے، فوجیاں نوں بازیاب کران دا امریکی آپریشن ناکام ہویا۔ آپریشن وچ دو امریکی C-130 تے دو بلیک ہاک ہیلی کاپٹر سٹے گئے۔ ایرانی خبر ایجنسی فارس نے تباہ C-130 طیارے دی ویڈیو جاری کر دتی۔ ایرانی سپیکر قالیباف نے امریکی طیارے دی تباہی دی تصویر شیئر کر دتی۔ لکھیا، امریکہ نوں ہور تن ایہو جہیاں جتاں ملیاں تے اوہ پورا تباہ ہو جاوے گا۔ پاسداران انقلاب نے آکھیا، امریکی طیارے امریکی فوجی افسر دی تلاش وچ شریک سن۔ نیویارک ٹائمز دے مطابق ویپن افسر نوں کڈھن لئی آئے دو ٹرانسپورٹ طیارے پھس گئے۔ کمانڈوز نے دوناں خراب طیاریاں تباہ کر دتا تاں جے ایرانیاں دے ہتھ نہ لگن۔ تن نویں طیارے بھیج کے امریکی اہلکاراں نوں کڈھیا گیا۔ ایران اتے امریکی تے اسرائیلی حملے وچ ایرانی کمانڈر بریگیڈ جنرل مسعود شہید۔ ایران وچ شہری انفراسٹرکچر اتے حملے۔ ٹرمپ نے تہران اتے بمباری دی ویڈیو شیئر کر دتی۔ ایرانی فوج دے کئی اعلیٰ کمانڈرز نوں شہید کرن دا دعویٰ۔ امریکی میڈیا دے مطابق حملے وچ 50 توں ودھ سینئر ایرانی عہدیدار شہید ہوئے۔ ایران دا تاریخی سپورٹس سٹیڈیم مکمل طور اتے تباہ۔ University of Science and Technology نوں وی نقصان پہنچیا۔ ایرانی حکام دے مطابق جنگ دے آغاز توں ہن تئیں 30 توں ودھ یونیورسٹیز اتے حملے کیتے جا چکے نیں۔ لبنان وچ حزب اللہ نال جھڑپاں وچ اک ہور اسرائیلی فوجی ماریا گیا۔ اسرائیلی فوج دا کمانڈر وہم حزب اللہ کمانڈراں دی گرفتاری دے دوران ہلاک ہو گیا۔ حالیہ جنگ وچ حزب اللہ نال جنگ وچ 11 اسرائیلی فوجی مارے گئے۔ لبنان دی مزاحمتی تنظیم حزب اللہ دی طاقت نے اسرائیل نوں حیران کر دتا۔ اسرائیلی فوجی کمانڈر نے اعتراف کیتا، حزب اللہ لمبے عرصے تئیں مسلسل حملیاں دی صلاحیت رکھدی ہے۔ حزب اللہ دے کول تقریباً 10,000 راکٹ تے متعدد لانچرز موجود نیں۔ حزب اللہ دے بارے وچ جیہڑا اندازہ لایا گیا سی، حقیقت اوہدے توں کدھرے مختلف نکلی۔ وزیراعظم شہباز شریف دا مشکل گھڑی وچ عوام نوں کسے صورت کلا نہ چھڈن دا عزم۔ آکھیا، پیٹرول لیوی وچ فی الفور 80 روپے فی لیٹر دا گھاٹا کیتا گیا۔ ٹول ٹیکس وچ سہ ماہی 25% وادھا وی واپس لے لیا گیا۔ مشکل وچ جس حد تک ممکن ہے عوامی ریلیف لئی اقدامات کر رہے ہاں۔ بلوچستان حکومت نے قومی پیکج لئی طے شدہ رقم جمع کرا دتی، جیہڑی لائق تحسین ہے۔ سبسڈی دے نفاذ اتے پیش رفت اجلاس وچ گل بات کردیاں وزیراعظم نے آکھیا، پاکستان ریلوے 6 ارب روپے دی سبسڈی فراہم کر رہی ہے، جس دی بدولت مسافر ٹریناں تے مال گڈیاں دے کرایاں دی قیمت وچ اضافہ نہیں ہویا۔ 3 ہفتیاں وچ 129 ارب روپے دا عوامی ریلیف پیکج دتا گیا۔ مسافر بساں نوں 1 لکھ، منی بساں، ویگناں نوں 40,000 ماہانہ سبسڈی دتی گئی۔ تے HBL PSL وچ ملتان سلطانز دی کوئٹہ گلیڈی ایٹرز نوں شکست۔ ملتان نے 167 رنز دا ہدف چار وکٹاں گنوا کے حاصل کر لیا۔ سٹیو سمتھ دی 53 سکور دی شاندار اننگ، شان مسعود 46 سکورز بنا کے نمایاں رہے۔ اگلا مرحلہ 8 اپریل توں کراچی وچ شروع ہووے گا۔ لاہور وچ پہلے مرحلے دا آخری میچ اج ملتان تے پنڈی وچکار کھیڈیا جائے گا۔